لو میرے سرکاراں، آلو والے نان تے نال چٹنی۔ ہائے ہائے ہائے، اس نال ناناں دی اپنی اک چس ہے۔ بچیاں دی فرمائش سی کہ جیہڑا نا ڈیڈی ایہہ بیسن والے نان لے کے آؤ، جیہدے اپر چیزاں شیزاں لگیاں ہوندیاں نیں۔ میں کہیا لے آنے کہ نوکر کی تے نخرہ کی۔ پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت پر دونوں ہاتھوں سے سمیٹے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ بچیاں نے فرمائش کیتی ہے جی ڈیڈی بیسن والے نان لے آؤ۔ اساں سرکار بچیاں دی فرمائش تے بیسن والے نان لے آئے آں، پر انہاں نوں اجے کوئی پتہ نہیں ہے۔ اوہ اندر نیں، اوہ تیار ہو رہے نیں۔ تکو، ایہہ ہے تکو، ایہہ جتیاں شتیاں ساریاں دیاں پئیاں جی، دروازے بند نیں۔ اوہ جی ہو رہے نیں تیار، تاں ہی تے میں ذرا دھیمے دھیمے بول رہیا۔ اوہ ہو رہے نیں تیار کیونکہ انہاں نال بچے جیہڑے نا جا رہے نیں نانوں کے گھر، نانوں کے گھر جا رہے نیں بیسن والے نان کھا کے۔ سبحان اللہ۔ تے ہن میں انہاں نوں دسنا وا تے وی ویلے ویلے نان کھاؤ تے تیار تے مینوں لگدا ہوئے ہونے نیں۔ تے نکلیے نانوں کے گھر نوں چھوڑنے آں تے فیر تہانوں دسنے آں کہ وی اج جیہڑا نا، اج دا اسی جیہڑا اوہ کر رہے آں نا جی لنچ، اوہ دکان تے کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تے دیکھنے آں کے کرنے آں تے تہانوں نال ساری اپڈیٹ دکھاواں گے۔ تے پہلاں بچیاں نوں چھوڑنے آں نانوں کے گھر تے فیر کرنے آں اگلا مشن سٹارٹ، کیونکہ نان ہو جان گے ٹھنڈے تے فیر فائدہ کوئی نہیں اس چیز دا۔ A few moments later. لو جی، مسراں دی دال حورین دے کے گئی ہے تے ایہہ میری بڑی فیورٹ ہے۔ چاول تے کہندے نیں کھا نہیں سکدا شوگر والا بندہ، جے چاول نہیں کھا سکدے تے دال تے سر کر کے سک سکنے نا۔ تے لو جی دال پینے دی کوشش کرنے آں، تکنے آں جے میری من پسند ہوئی تے ٹھیک ہے، نہ ہوئی تے فیر چپ کر کے رکھ دیاں گے تے فیر جیہڑا ہے نا کوئی ہور کھا پی لے گا۔ باقی ایہہ دال پینے آں تے دسنے آں۔ دروازہ گیا جے کھل، بچے آن گے جے باہروں، تے پہلاں میں دال پی لاں ویلے ویلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے ہائے۔ ایہہ میری من پسند دال ہے، مسراں دی دال۔ چاول میں چھوڑ تے شوگر دی وجہ توں سنگیو، پر خالی دال دیاں ڈبوکیاں تے لے سکنا نا۔ ایہہ تے نہیں ساڈے کول کوئی ڈاکٹر کہہ سکدے کہ چھوڑ دے، مسراں دی دال وی نہ کھاؤ۔ اسی تے کھاواں گے بھائی جی، گج وج کے کھاواں گے۔ ہائے ہائے۔ تھوڑی جیہی سپائسی ہے، تھوڑا جیہا پانی پی لاں تے فیر آپاں کوئی دال رکھی ہے، آ کے پینے آں ایہنوں۔ ایہہ ویڈیو اسی کنٹینیو کرنے آں، پانی پی آئے آں اسی تے انشاءاللہ تعالیٰ ایہنوں کنٹینیو کرنے آں، مکانے آں ایہنوں ویلے ویلے۔ یمی یمی کا مزہ آیا۔ الحمدللہ رب العالمین۔ لو جی، دال دتی اساں مکا ساری۔ الحمدللہ میری بڑی فیورٹ دال ہے۔ تے کمنٹس کر کے ضرور دسیو کینوں کینوں پسند ہے۔ تے باقی ہن بچیاں نوں تکنا کی کیتا نے تے اوہناں نوں نکا کڈھیے تے نانکے چھوڑنے آں تے فیر تہانوں ساری۔ A few moments later. لو ہاں جی، بچے ساڈے جیہڑے نے ماشاءاللہ ریڈی ہو کے آ گئے نے۔ فیضان، ریڈی ہو؟ اس کو میں اوپر رکھ رہی ہوں۔ یہ کیوں لے آئے ہو نیچے؟ ممی! ادھر دے دے، مجھے دے دے۔ چلو ادھر بیٹھو، بتاؤ کدھر جا رہے ہو؟ نانو کے گھر۔ ہاں، پھر نوری تم کدھر جا رہی ہو؟ اوئے، نانو کے گھر جا رہے ہیں۔ روحان آ جاؤ، آ جاؤ روحان، نیچے آ جاؤ، چلیں، آ جاؤ روحان، آ جاؤ، چلو۔ لو جی، روحان صاحب آ رہے نے، بچے ریڈی ہو گئے نے تے اسی ایہناں نوں لے کے چلنے آں تے فیر انشاءاللہ تعالیٰ جیہڑا نا دیکھنے ایہناں نوں اوتھے چھوڑنے۔ چلو جی۔ 2 hours later. لو جناب، بٹ صاحب لے جے انتظار دیاں گھڑیاں توں بعد۔ اوئے ہوئے ہوئے، بٹ صاحب کی پکیا اے؟ چکن تے بون لیس، اوئے ہوئے ہوئے۔ تے نال بابا جی ایہہ کی اے جی؟ مولیاں تے کیوکمبر تے نال کڑک کڑک روٹیاں۔ کی اے؟ مولیاں۔ نال؟ نال کیوکمبر، کھیرا۔ بٹ صاحب نوں ایہہ نہیں پتا جی کیوکمبر کی ہوندا اے۔ واہ، اصل چ نہیں نا، بٹ صاحب دا قصور نہیں۔ جیہڑے بٹ صاحب یو کے جان گے نا، فیر ایہناں نوں پتا لگا کیوکمبر کی کہندے نے۔ مینوں اوتھے عادت، 10 سال میں اوتھے رہیا، تے اوتھے ہر گھر چ سردی گرمی چ کھیرا لازمی کھانا لوکاں نے، تے اوہ فیر عادت پے گئی اے کیوکمبر دی۔ سارے ظاہری گل کیوکمبر کہندے نے، جتھوں لین جانا نا، کھیرا کسے نوں کہنا دے آؤ، اوہنے آکھنا اوہ کی اے؟ تے فیر اس واسطے ایہدا ناں ایہنوں میں دس چھوڑیا۔ انگلش وچ اے کیوکمبر۔ ہاں، نیٹ تے ریسرچ، گورے آں۔ نیٹ تے ریسرچ کر نا، تینوں پتا لگے وی ایہہ کی اے۔ نہ، اسی کوئی گورے آں؟ ہیں؟ اسی کوئی گورے آں؟ گورا بننا تے ہے ہی اے نا۔ انشاءاللہ بناں گے اوہ فیر۔ فیر تیاری تے کر لینا۔ ایہنوں میں ہولی ہولی نال ٹپس دے رہیا کہ اوتھے جا کے ایہنوں زیادہ پریشانی نہ بنے، ایہنوں کجھ تے چیزاں دا ناں پتا ہووے وی کی حساب اے۔ تے باقی جے لنگر آ گیا جے، ہن روٹی شوٹی دعا کرو، پر ناں پتا لگ جانی۔ ہیں؟ دعا تسی کرو۔ وی اگے ٹر جائے۔ ہاں۔ اگے امریکہ۔ لندن اے، امریکہ۔ او سوری، لندن یا امریکہ ٹر جاوے، اوتھے اگے کہہ رہے متے اوپر اگے نہ پہنچ جائیے، کیونکہ ساڈی عوام جیہڑی اے نا ہمیشہ پٹھا ہی سوچدی اے۔ تے باقی بٹ صاحب نے کم نوں چکیا جے، تے مینوں وی کوئی لنگر شنگر کھا لین دیو۔ تے جیہڑا نا فیر تہانوں ملنے آں بریک توں بعد۔ لو you ہو گیا، لو you ہو گیا۔ Many hours later. لو ہاں جی سرکاراں، دودھ پتی آ گئی جے وی آئی پی، تے میں دودھ پتی پیویے۔ ٹائم ہو گیا، باہر دا نظارہ دکھاؤ جی ذرا، شام پینے والی اے۔ کے ٹائم ہو گیا جی؟ 5 ہو گئے نیں۔ تے بس ہور 15-20 منٹ رہ گئے نیں ایہنوں اذان ہونے نوں۔ ایہہ کون دے کے گئی اکرام جی؟ ایہہ کی اے؟ کیہدی؟ اچھا، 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 اچھا۔ تے بھائی جان کہ وی بس انج ہی سسٹم جے۔ دودھ پتی تکنے آں، پاپے نے کیسی بنائی اے۔ چاہ چنگی بناندا پاپا۔ تے باقی سنگیو، تسی ویڈیو ساری میری دیکھ لئی ہووے گی۔ امید کرنا کہ ویڈیو تہانوں میری اج دی بہت پسند اور دلفریب لگے گی اج، کیونکہ بڑی مزے مزے دی میں وچ تہاڈے واسطے ویڈیو بنائی اے۔ میں انجوائے کرو سارے، انٹرٹینمنٹ کرو۔ تے ایہہ دکھاؤ جی گھڑی سانوں ذرا لاہ کے۔ تہانوں اک شے وکھانے اج۔ ایہہ تکو ہن سارے، وچ بڑے سارے سنیارے وی بیٹھے ہو تسی، سمجھ لگی جی۔ ایہہ کول کر کے دکھاؤ جی ذرا، صحیح نظر آئی اے؟ آ گئی، اوکے دی رپورٹ اے جی۔ ایہہ سارے کمنٹس کر کے دسو ہاں وی ایہہ کیہڑے کیرٹ دی اے؟ ہیں جی، ایہہ سارے دسو۔ تے جیہڑا صحیح دے گا نا جواب، اوہنوں انعام وی دیاں گے انشاءاللہ۔ بڑے بڑے ماہر بندے ویڈیو دیکھدے ہو، سارے گیس کرو۔ کیوں جی؟ سب نوں موقع دینا چاہیدا نا۔ ایہہ ساڈے بھائی نے آئے نیں تے ایہناں دی گھڑی اے، ٹھیک اے۔ تے باقی اسی دا جواب تہانوں بعد چ دیاں گے، پر تسی سارے کمنٹس کر کے دسو کہ وی ایہہ گھڑی کیہڑے کیرٹ دی اے۔ ایہہ باہروں آئی اے نا؟ کیا باہروں آئی اے؟ تے کنے سال پرانی اے جی؟ 40-50 سال۔ 40-50 سال؟ 40-50 سال پرانی گھڑی اے۔ تے باقی تسی وی اپنا ذہن لڑاؤ تے اسی وی انشاءاللہ تعالیٰ تجربہ کر کے دیکھاں گے کہ وی ایہدے چ کی اے تے کی نہیں۔ ایہہ وی سسپینس اے اک، چیک کرو ہاں سارے۔ اپنے اپنے دماغ دیاں کھڑکیاں جیہڑیاں نا کھولو تے جیہڑا نا دماغ لاؤ بھئی ایہہ کی چکر ہے۔ لو ہاں استاد جی۔ تے باقی ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ دعاواں دسیو تے گھڑی دا ضرور دسنا ہے ساریاں نے کہ بھئی جیہڑا نا ایہہ سونے دی ہے وی ہے یا نہیں ہے، جے ہے تے کیہڑے کیرٹ دی ہے۔ 50 سال پرانی گھڑی ہے۔ لو you ہو گیا۔